آلہ واصحابہ واہل بیتہ وشہداء ملتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اہل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز ببلند درود و سلام الصلاة مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي دن على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين وثقلين محمد سيد الكونين وثقلين والفريق ومن عجم مولاي صل اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد محبوب علیہ الصلاۃ والسلام دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد حاضرین و ناظرین و سامعین کرام اللہ جل مجدہ الکریم دا کروڑوں بار شکر ہے کہ اللہ تعالیٰ نے تہانوں اور مینوں اساں ساریاں نوں ماہ رمضان المبارک دا اے پہلا جمعہ عطا فرمایا یقیناً بڑی سعادت دی گل ہے رمضان دا مہینہ ہے پھر ماہ رمضان المبارک دا مقدس دن ہے جمعۃ المبارک دا پھر اس تو بڑی سعادت دی گل ہے کہ اللہ تعالیٰ نے تہانوں اور مینوں اے توفیق بخشی ہے تسی اور میں اللہ تے گھر دے اندر تشریف فرما اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا گو ہاں کہ کریم ربا جو کچھ بھی بیان کریے اساں سارے نو اس تے عمل کرن دی توفیق عطا فرما۔
حاضرین و سامعین اکرام، ماہ رمضان المبارک دے کچھ ایام ایسے نے کہ جنہاں دناں نو خاص نسبت ہے کسی نہ کسی چیز دے نال، کسی نہ کسی شخصیت دے نال۔ اسے ماہ رمضان المبارک دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سب تو چھوٹی بیٹی سیدہ طیبہ راکعہ ساجدہ عابدہ زاہدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اس ماہ رمضان المبارک دے 3 تاریخ نو یعنی 3 رمضان نو اس دنیا فانی تو کوچ کر گیا۔ اور ماہ رمضان المبارک دا 10واں جدوں روزہ ہوندا اس دن نو بھی بڑی نسبت ہے، کیونکہ اس دن نو یعنی 10 رمضان المبارک نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ تہاڈی اور میری اماں جان سیدہ خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا اس دنیا فانی تو کچھ کر گیا سن۔ یعنی 3 رمضان المبارک نو بیٹی اور 10 رمضان المبارک نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ۔ 3 رمضان المبارک نو بیٹی گئی، 10 رمضان المبارک نو ماں دنیا تو چلی گئی۔ پھر 17 رمضان المبارک نو بھی بڑی خصوصیت حاصل ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا یوم الفرقان کہ جس دن نو یوم بدر سجیا گیا، اسلام دی پہلی جنگ کفار دے نال ہوئی ہے۔ پھر اس رمضان المبارک نو نسبت یوم علی دے نال بھی 21 ماہ رمضان المبارک نو شیر خدا جناب حضرت علی المرتضیٰ آپ اس دنیا فانی تو شہادت دا جام نوش کر گئے سن۔ لیکن آج انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اس بیٹی دا ذکر کرنا کہ جدو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی چوتھی بیٹی پیدا ہوئی نا تے آسمانہ دا فرشتیاں دا سردار بھی جبریل مبارکہ دین آیا ہے۔ آج کل ساڑھے معاشرے دے اندر اگر دوسری یا تیسری بیٹی پیدا ہو جائے لوگ مایوسی دے آثار چہرے دوتے لے آندے نے کہ رب نے پھر دوسری بیٹی دے دیتی، تیسری دے دیتی۔ لیکن کملی والے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے بیٹیاں دے کے دسے آ کہ سونے محبوبہ اپنی امت نو درس دے دے کہ بیٹیاں بوجھ نہیں ہوندیاں، ویکھ لے اساں تینو چوتھی بیٹی دیتی ہے تے آسمانہ دا فرشتیاں دا سردار تیرے والمبارکہ لے کے آ گیا۔ کملی والے محبوب علیہ السلام نے کدی اپنی بچیاں نو بوجھ نہیں سمجھیا۔ کملی والے مصطفیٰ نے فرمایا کہ اے دھیاں جڑی ہوندیاں نے اے رب دی رحمت بن کے آندیاں نے، اے پریشان نہ ہویا کرو کہ دھیاں پیدا ہو گئیاں تے رزق دینا پوے گا۔ فرمایا کہ نہ بھائی نہ، جڑی جان دنیا تے آندی ہے وہ اپنا رزق نال لے کے آندی ہے۔ نبی کریم محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ، اللہ جس بندے نو 3 بیٹیاں دے وے اور اچھے طریقے دے نال انہاں دی پرورش کرے، انہاں دی دیکھ بھال کرے، انہاں نو اپنے گھراں تک پہنچا دے۔ حضور نے فرمایا اے صحابہ ویکھ لو جس طرح شہادت دی انگلی دے نال دوسری انگلی ہے نا جنت وچ او میرا امتی میرے نال اس طرح ہوئے گا۔ صحابہ نے عرض کی تھی سونے محبوبہ جے کسی دیاں 2 ہون بیٹیاں؟ فرمایا ہاں ہاں صحابہ جدیاں 2 ہی ہون اگر اچھے طریقے نال انہاں دی پرورش کرے، انہاں نو اپنے گھراں تک پہنچا دے۔ فرمایا او بھی اسی طرح نال ہوئے گا جے میں دوسری انگلی نال ہے۔ پھر صحابہ سننا جانے دے سن حضور اج موجے چاہے نے تے عرض کردے نے سونے محبوبہ جے ہووے ایک، فرمایا ایک ہی کیوں نہ ہووے، اچھے طریقے نہ پرورش کرو، انہوں نے اپنے گھراں تک پہنچا دے وہ شادیاں کرا کے۔ فرمایا اسی طرح جس طرح شہادت دی انگلی دے نال دوسری انگلی ہے جنت وچ او میرا امتی میرے نال اس طرح ہوئے گا۔ اولاد دی بڑی شان ہے سرکار۔ اولاد دا میوہ ایسا میوہ ہے کہ اللہ دے نبیوں نے بھی 100 عذر بہانے کر کے رب کو لو اے میوہ منگیا۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت پڑھ کے ویکھ لو، 90 سال ایک روایت چاندہ، ایک روایت 100 سال، تیسری روایت چاندہ 120 سال آپ دعا کر دے سن رب حبلی، اے میرے کریم ربا میں نو کوئی پتر دے دے۔
120 سال دی عمر تک دعاواں کیتیاں یا اللہ اولاد دے دے اولاد دے دے تے اولاد اللہ تعالیٰ دا ایسا میوہ ہے کہ ہر بندے دی خواہش ہوندی ہے کہ اللہ چنگی اولاد دے وے تے ماہ رمضان المبارک دا مہینہ ویکو نا دنیا داری دا اصول ہے گا چودھری دے پتر دا ذکر کرو چودھری خوش ہوندہ کسی وڈ وڈیرے دے پتر دا اولاد دا ذکر کرو او دے دھیاں پتران دا ذکر کرو سٹیج تے کھلو کے تے لوگ خوش ہوندے نے سینہ چوڑا کر کے کہندے نے ویکھو میری اولاد نے کم چنگا کیتا آج فلاں بندے نے فلاں مولوی نے فلاں آجی بندے نے میری دھیاں پتران دا ذکر کیتا تے یارو جدوں دنیا دار بندیاں دی اولاداں دا ذکر ہوئے تے دنیا دار بندہ خوش ہوندہ تے جدوں نبیاں دے سلطان دی اولاد دا ذکر ہوئے تے کملی والے نہیں خوش ہوندے ہوں گے یقیناً کملی والے بھی خوش ہونگے آج گنبد خضرات دے اندر کملی والے محبوب توانو اور مینو ویکھن گے اور ساڑے بختاں تے حضور بھی ناز کرن گے خوش ہونگے ہاں حضور بھی فرمان گے ویکھو میرے صحابہ آج میرے امتی میری بیٹی دا ذکر پہ کر دینے میری بیٹی دا ذکر پہ کر دینے حضرت سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا یہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی او بیٹی نے کہ کملی والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو پیار بھی بڑا یا نہ دلا حضور نے فرمایا جس نے میری فاطمہ سے بغض رکھا اس نے مجھ محمد سے بغض رکھا فرمایا جس نے میری فاطمہ کو ناراض کیا اس نے مجھ محمد کو ناراض کیا فرمایا جس نے میری فاطمہ کو راضی کیا اس نے مجھ محمد کو راضی کر دیا سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو پوچھیا گیا کہ رب دے سونے یا محبوبہ اے اپنی بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا جائے لوگ پوچھ دے نا معاشرے دے اندر نام کوئی رکھیا جائے اچھا کیوں رکھیا ہے دا معنی کیے ستارے نال ملایا کہ نہیں ملایا مولوی صاحب نو پوچھیا کہ نہیں پوچھیا تے صحابہ نے بھی عرض کیتی رب دے سونے یا محبوبہ فاطمہ نام رکھیا جے ایدی وجہ کیے حضور نے فرمایا میری فاطمہ جہنم دی اگ تو بری ہے فاطمہ کہندے نے آزاد ہونا دور ہونا فرمایا میری بیٹی سیدہ فاطمہ جہنم دی اگ تو دور ہے اور گل ختم نہیں حضور نے فرمایا جس میرے امتی نے میری بیٹی دے نال پیار کیتا محبت کیتی او بھی جہنم تو دور ہو جائے گا وہ بھی جہنم تو دور ہو جائے گا سرکار اور ایک روایت چاندہ علماء نے لکھیا کہ گویا کہ حضور نے فرمایا میری بیٹی دنیا وما فی ہادی جتنیاں پریشانیاں نے دنیا وما فی ہادیاں جتنیاں محبتہ نے حضور نے فرمایا میری بیٹی انہا ساریاں تو بری ہے مبرہ ہے فرمایا کہ میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا اچھا زہرا کنوں کہندے نے زہرا زہرا سیدات کہندے نے سردار حضور نے فرمایا میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا جنتی عورتاں دی سردار ہے جنتی عورتاں دی بولو سردار ہے کون سیدہ فاطمہ حضور دی چوتھی بیٹی سب تو چھوٹی علی پاک رضی اللہ تعالی عنہ دی بیگم حسن پاک دی اماں جان حسین پاک دی اماں جان سیدہ فاطمہ تو زہرا زہرا حضور نے عرض کیتی یا رسول اللہ زہرا کنو اچھا ایک دن نا صحابہ کرام رضوان اللہ اجمعین نے ویکھیا کہ حضور اپنی بیٹی نے اٹھائے ہویا تے نالے چمی جا رہا تے نالے سنگی جا رہا نالے سنگی جا رہا ہے شاید چنگی ہوئے انہوں سنگی دانا خوشبو چنگی ہوئے بیلی ہو جاؤ نا ذرا قبرستان والے شام ویلے تے بندہ ہاتھ رکھ لیندہ کیونکہ ماڑی ہے ماڑی ہے نا سمجھ آگئی ماڑی ہے انہوں لوگ آگے ہاتھ رکھ لیں گے رومال دے دیں گے اپنے نک آگے کیونکہ بدبو ہے ماڑی ہے تے خوشبو جتھی بھی آوے گی بندہ لمبے لمبے سانس لوے گا حضور نے پوچھا گیا کہ سونے محبوبہ آج عجیب معاملہ ہم نے دیکھا ہے آپ نے اپنی بیٹی کو چوما بھی ہے اور سونگا بھی ہے حضور نے فرمایا زہرائے زہرا یا رسول اللہ زہرا تو کی مراد فرمایا زہرا جنت دے پھول دی ایک کلی ہے جنت کے پھول کی ایک کلی ہے حضور نے فرمایا زہرا جنت کے پھول کی ایک کلی ہے فرمایا صحابہ جدوں میں اپنی بیٹی نو چمدا نا زہران ہو تو میں نو جنت دی خوشبو آندی ہے میں نو جنت دی خوشبو آندی ہے سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا
3 ماہ رمضان المبارک نو اس دنیا تو گئی تے آپ دی کو وڈیری عمر نہیں سی. علماء نے لکھیا 24 تو 25 سال دی عمر سی سیدہ دی, چڑھ دی این جوانی سیدہ دی. صرف غم ایک کی سی, کملی والے دنیا تو چلے گئے, 6 مہینے سیدہ زندہ رہیاں. انشاءاللہ آخر تے بیان کرنگا سیدہ دا وصال. کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام نو اپنی بیٹی دے نال بڑا ہی پیار سی. حضور محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرماؤ دے سن جس تھاں تے جس نشست تے حضور ویکھ لیندے میری بیٹی آ رہی ہے تے کملی والے مصطفیٰ نا پہلے ہی کھڑے ہو جاندے سن. اجے بیٹی دور ہے, دوروں چل کے آ رہی, حضور پہلے ہی استقبال واسطے کھڑے ہو جاندے رہے. کیوں نہ کھڑے ہونا؟ کملی والے نے فرمایا کہ زہرا میرے جگر دا ٹکڑا ہے. علماء نے لکھیا کہ اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دا کردار, آپ دی چال ڈھال, ٹرنا اٹھنا بیٹھنا بچھونا بالکل این حضور دے مطابق سی. جس طرح کملی والے ٹردے سن اس طرح سیدہ بھی ٹردیاں سن. جس طرح کملی والے مصطفیٰ دے جسم پاک چو خوشبو آندی سی, اسی طرح زہرا دے جسم چو بھی خوشبو آندی سی. کملی والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کھڑے ہو جاندے سن, استقبال کردے سن, مرحبا مرحبا. کملی والے نے استقبال کرنا, جدوں آپ نیڑے آ جاندیاں سن نا تے حضور صرف اے نہیں کہندے سن مرحبا, حضور اپنی بیٹی دا ہاتھ پھڑ کے چم بھی لیندے سن, پھر پہچانی تے بوسہ دیندے سن. اے تہاڈے اور میرے واسطے کملی والے نے ایک درس رکھیا اپنی امت واسطے, اصلاح امت رکھیا. فرمایا کہ او دھیاں نو بوجھ سمجھن والے ہو, ویکھ لو میں محمد نے توانو اپنی بیٹی دی عزت کر کے دسے آئے کہ بیٹی آوے تے اس طرح استقبال کری دا جے. بختاں والا پتر ہوئے گا جڑا اپنے باپ دے سینے لگدا ہوئے گا, لیکن بیٹی اج بھی جدوں بھی اپنے گھروں آوے تے بڑے باپ نو ویکھے تے سینہ جپھا مار لیندی ہے, کہندی ہے بابلا تینوں ویکھ کے نا دل ٹھنڈی پہ گئی ہے. یقین نال انہاں دھیاں دا پیار اپنے پیو دے نال, ماں پیو دے نال بڑا انوکھا پیار ہوندا جے. باپ چلا جائے نا دنیا تو تے پتر گھڑیاں والے ویکھ دے نے کہ 1 گھنٹہ رہ گیا, 20 منٹ رہ گئے, ہاں جنازے دا اعلان بھی کرنا. پتر گھڑیاں والے ویکھ دے نے تے جداداں والے ویکھ دے نے, مالاں والے ویکھ دے نے کہ کس طرح تقسیم کرنا. تے او دھی گھڑی وال نہیں ویکھ دی. جدوں ویر چکن آندے نے نا میت باپ دی تے اس ویلے بھی جپھا مار کے کہندی ہے نا ویرا میرے باپ نو نہ لے کے جا, میری تے دل دی اور میری تے دنیا ہی اجڑ گئی ہے. اللہ جل مجدہ الکریم دے محبوب نے اس طرح اپنی دھیاں دی عزت کر کے دسیا اپنی امت نو کہ دھی جدوں آئے انہوں بوجھ نہ سمجھا جے. جے اللہ نے دے دیتی ہے دھی تے پھر انہوں تانے بھی نہ مارے آجے. تینوں اتنا مال دیتا, تینوں آلہ فرنیچر دیتا, آلہ فریج دے دیتا, اور کسی دھی نو نہیں دیتا, پترہ نو نہیں دیتا, تینوں دیتا. نہ بھائی نہ تانا نہ مارے آجے کدی اپنی دھیاں نو. حضور نے دھیاں دی عزت کر کے دسیت. رب دا قرآن بھی پھر عظمت کملی والے مصطفیٰ دی گھرانے دی شان نازل ہویا. پھر ہاں اچھی آواز نہ, روزیاں دا مہینہ گلا میرا بھی خشک ہے, ویسے بھی گرمیاں دے دن زبان خشک ہو جاندی تے او نہ لفظ بعض اوقات زبان چپک جاندی, ذرک نہ تھڑ تھڑا جاندے تے تسی سبحان اللہ بلند آواز نال کہنی ہے. آج اگے پیچھے اگلے جمعے پچھلے جمعے تسی ایک دفعہ کہندے ہو تے صرف 1 اٹ لگ دی ہے جنت وچ سونے دی محل تیار ہوندا تے اج 1 اٹ نہیں لوانی. اساں حضور نے فرمایا روزیاں دا مہینہ جدوں آندا سبحان اللہ ایک واری بندہ کہندا تے فرشتے 70 اٹاں لا دیندے نے. آج انشاءاللہ چلو پورا محل نہیں یارو, کم از کم ادھا محل تے تیار کرائیے نا. ہن ذرا اتفاق دے نال کہو نا سبحان اللہ. جدہ جدہ روزہ او کہے سبحان اللہ. اللہ جل مجدہ الکریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ
جل مجدہ الکریم نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ تعالیٰ نے فرمایا اے نبی دے گھر والیو، اے پنجتن پاک والیو، نبی دے گھر والیو، اللہ تعالیٰ نے اے ارادہ کر لیا تو ہاڑے تو پلیدی دور کر دے، نجسی دور کر دے وے، کہ جس طرح پاک کرندہ حق ہوندہ ہے۔ کملی والے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک دن سیدہ فاطمہ تو زہرا دے گھر تشریف لے کے آئے نے، کملی والے نے فرمایا کہ اے بیٹی کوئی چادر ہے تے مینوں دے دے، سیدہ نے ایک چادر پیش کی تھی، کملی والے نے اپنے اتے اوڑ لئیے، تھوڑی دیر تو بعد دروازے تے دستک ہوئی، حضرت حسن آئے نے، نبی نے فرمایا دھیے کون آیا ہے؟ عرض کی تھی بابا جان تو ہاڈا حسن آیا ہے، فرمایا دھیے حسنوں کے کمبل تھلے آ جاوے، پھر تھوڑی دیر تو بعد حسین پاک بھی کھیڑ کے آ گئے نے، پھر پوچھیا کہ دھیے کون آیا ہے؟ عرض کی تھی بابا جان تو ہاڈے جگر دا قرار آیا ہے، حسین تشریف لے آئے نے، فرمایا کہ حسین بھی کہہ دے چادر تھلے آ جاوے، پھر علی پاک نے دروازے تے دستک دیتی ہے، تھوڑی دیر تو بعد پھر نبی نے پوچھیا فاطمہ کون آیا جے؟ عرض کی تھی بابا جان تو ہاڈا ویر آیا ہے، صحابہ دا مشیر آیا ہے، سنیا دا پیر آیا ہے، فرمایا کہ علی آیا ہے، فرمایا زہرا انہوں بھی کہہ دے میری چادر تھلے آ جانے، پھر نبی نے فرمایا زہرا تم ہی چادر تھلے آ جا، ان چادر ایک چادر تھلے پنج ہستیاں نے، ایک نبی دی ذات ہے، ایک فاطمہ تو زہرا دی ذات ہے، ایک علی پاک دی ذات ہے، حسن پاک بھی نے، حسین پاک بھی نے، اس ویلے میرے نبی نے دعا کی تھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، میرے نبی نے فرمایا کریم ربا اے میری آل پاکے میں بھی انہاں نال پیار کرنا وا، کریم ربا تو بھی انہاں نال پیار کر، ہاتف غیبی جو آواز آئیے محبوبہ تیرا میرا وعدہ رہا ہے، جیڑا انہاں نال پیار کرے اسی بھی انہاں نال پیار کرانگے۔ خدا دی قسم مولوی نو حکم پلیتی تو دور رہ، مفتی نو حکم پلیتی تو دور رہ، مفکر نو حکم پلیتی تو دور رہنا ہے، حاجی نو حکم پلیتی تو دور رہنا ہے، نمازی نو حکم پلیتی تو دور رہنا ہے، دنیا دا کوئی بھی پرہیزگار انسان ہے، فرمایا بندیا پلیتی تو دور رہنا ہے، پلیتی دے نیڑے نہ آیا جے، جدوں واری نبی دے گھر والیاں دی آئیے، میرے واسطے حکم مولوی دور لے آجے، مفتی دور لے آجے، شیخ الحدیث دور لے آجے، حاجی دور لے آجے، اے نمازی پلیدی تو دور لے آجے۔ اللہ نے فرمایا اے پلیدی اج تینو حکم دے رہے آوا، اج تو اہل بیت کولوں دور رہنا، مینو تینو حکم پلیدی تو فرمایا کہ گناہ نہیں کرنا، او حجی گناہ نہیں کرنا، نمازی گناہ نہیں کرنا، پرہیزگار وقت ولی ہیں اپنی جگہ، گناہ نہیں کرنا، چوری نہیں کرنی، جھوٹ نہیں بولنا، غیبت نہیں کرنی، کسی دا حق نہیں کھانا، یا اللہ ٹھیک ہے۔ واری جدن آل پاک دی آئی نا سیدہ دے گھر دی، حضور دے گھر دی آئی، فرمایا ہاں پلیدی آج تینو حکم ادھر نہیں جانا، ادھر نہیں جانا، باقی جدر دل کرے تیرا چلی جا، لیکن اتھے بونڈری ہے بس آخری، اس تو آگے نہیں جانا۔ کملی والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گھرانے دی احشان سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ، آپ فرما دیے نے کہ حضور محبوب علیہ الصلوۃ والسلام نا
6 مہینے تک حضور فجر ویلے میرا دروازہ کھڑکاندے سن، فرماندے سن او اہل بیت دے گھر والے ہو فجر دی نماز دا ویلا ہو گیا جی۔ 6 مہینے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے دسیا کہ صرف پیار نہیں کرنا اولاداں دے نال، انہاں دی ہر خواہش پوری نہ کر دیا جے۔ ہاں جی پتر نے اے منگا، دھی نے اے منگا، اے لے جے۔ فرمایا نہ، انہاں دھیاں پتراں نو ٹھیک ہے دنیا دیاں ساریاں گلاں ہیں پیار کرو، انہاں دیاں فرمائشاں وچ چھوٹیاں موٹیاں جو شریعت دے اندر جائز نے پوریاں کرو۔ فرمایا ویکھ لو میں محمد 6 مہینے تک اپنی بیٹی دا دروازہ کھڑکا کے انہاں نو نماز وال اپنے گھر والیاں نو نماز وال بلایا۔ استاد گرامی فرماندے سن دوست او چنگا نہیں ہوندا کہ دوست نو برائی وال لاوے، دوست او چنگا ہوندا جے یار دی باں پھڑے تے کہے چل بھائی نماز دا ٹائم ہویا، او دوست چنگا ہے۔ او دوست کہدا ہاں جی نہ انہیں نماز پڑھنی ہے تے نہ مسجد بو اگے گزر جانا۔ نماز جنازہ عصر تو بعد ہوئے نا سرکار، عصر تو بعد لوگ جنہاں نو اللہ توفیق دیندہ نماز پڑھ لیندے نے، نماز پڑھ کے جنازے شریک ہو جاندے نے۔ جنہاں نو توفیق نہ ہوئے نماز دی وضو وچ ہوندے نے، انہاں نو پتہ ہوندا گھروں وضو کر کے آندے نماز جنازہ پڑھنا، لیکن توفیق نہیں ہوندی، گلیاں چوکے پھر دے رہن گے چلو جماعت ہوندی تے جنازہ گزرے گا اتھوں ہی شریک ہو جاواں گے۔ گل ساری توفیق دی ہوندی ہے۔ تے سیدہ طیبہ فاطمہ تو زہرا دا حضور نے دروازہ کھڑکایا اور کہا کہ بیٹیوں محبت تواڈے نال بری ہے لیکن نماز فجر دی پڑھنی ہے، نماز پڑھنی ہے۔ کملی والے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنی نشست تے بیٹھے ہوندے تے حضور ویکھدے میری بیٹی فاطمہ آ رہی ہے، حضور کھڑے ہو جاندے سن۔ جدوں آپ نزدیک آندیاں سن تے حضور محبوب علیہ الصلوۃ والسلام ہاتھ چومنے، متھا چمنا، حضور نے مرحبا کہنا، بس گل مکی نہیں۔ پھر جس تھاں تے حضور بیٹھے ہوندے سن، جس نشست تے جس ممبر تے حضور بیٹھے ہوندے سن، یقین نال علماء نے لکھیا کہ جس تھاں تے حضور بیٹھدے ہوندے سن یا جتھے تشریف فرما ہوندے سن او تھاں عرش اولا تو بھی اعلیٰ تھاں ہوتی سی، او تھاں عرش اولا تو بھی اعلیٰ تھاں ہوندی ہے، اعلیٰ جگہ ہوندی ہے۔ تے حضور محبوب علیہ الصلوۃ والسلام نے مرحبا کہنا اپنی بیٹی نے، تو پھر حضور نے اپنی نشست تو نہ سیڑ تے ہو جانا، سیڑ تے ہو جانا حضور۔ تو حضور محبوب علیہ الصلوۃ والسلام نے بیٹی دا ہاتھ پکڑ کے اس تھاں تے بٹھانا جتھے حضور خود بیٹھ دے ہوندے سن۔ تے پیار ایک ولو ہوئے نا، ایک پلو ہوئے تے مزہ نہیں آندا، پیار دوہاں پلو ہوئے تے پھر لطف ہی آ جاندا۔ ایویں گل ہے نا، تے پھر اے نہیں کہ حضور ہی پیار کر دے سن۔ سنو دوسری روایت، سیدہ فاطمہ تو زہرا بھی جدن اپنی نشست تے بیٹھیاں ہوندیاں سن نا تے حضور سامنے اگر آ جان تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدن سامنے تشریف لے کے آندے نے، سیدہ طیبہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا ویکھدیاں نے میرا بابل تشریف لے کے آ رہے آئے، حضور خرامہ خرامہ تشریف لے کے آندے نے۔ کملی والے مصطفیٰ جدن سیدہ دے کول آندے نے، سیدہ بھی بابل دا ہاتھ چمدیاں نے، سیدہ حضور دا بوسہ لیندیاں نے۔ پھر سیدہ فاطمہ تو زہرا حضور نو اپنی نشست بٹھا دیندیاں نے۔ خدا دی قسم جدوں نبی دی پاک بارگاہ دے اندر حضور دی بیٹی آوے، حضور اپنی نشست تو کھڑے ہو جاندے نے، حضور اپنی بیٹی دا ہاتھ چم دے نے، پیشانی چم کے زمانے والے انو دس دے نے بیلیو میرے امتیو جدوں دھی تہاڈے کول آوے اس طرح ادب کرے آجے، اس طرح تکریم کرے آجے۔ پر خدا دی قسم ممبر رسول تے بیٹھا ہویا وا، بڑے دکھوں والی گل کرنا چاہنا وا، ہر بندہ اس گل تو واقف ہے، میاں والی دی سرزمین ہے، ایک فرعونی سوچ رکھن والا باب ہے، فرعون مزاج رکھن والا باب ہے، اپنی ننی منی بچی ہے اپنے گھر دے اندر جاندا ہے، اے چھوٹی جی بچی ماں دے نال لیٹی ہوئی ہے، ماں دا دودھ نوش کر رہی
اے ظالم باپ جدوں گھر جاندا ہے اپنی بیوی نو کہن لگا تینوں میں کیا سی مینوں پتر دے آجے تو مینوں دھی کیوں دتی ہے او ظالمہ اگر اے طاقت تیری بیوی دے ہاتھ دے اندر ہوندی تو یقیناً تینوں پتر دے دیندی پر ظالم نہ تو قرآن تو واقف ہے نہ نبی دے فرمان تو واقف ہے ظالم تینوں نہیں پتا ہے رب فرما رہے میں جنوں چاہواں دھیاں دے دیواں میں جنوں چاہواں پتر دے دیواں اے اختیار صرف میرے کولے او ظالم کس زبان دے نال تو اے جملہ کیا ہے تینوں میں کیا سی مینوں پتر دے آجے پھر تو مینوں دھی کیوں دتی ہے اس ظالم نے جدل اتنا جملہ کیا ہے دل نہیں بھرے آئے انہیں ننے منی بچی ماں دے کولو چکی ہے چک کے پتخ کے زمین تے مارے آئے خدا دی قسم زمین تے مار کی بھی دل نہیں ظالم دا بھرے آئے انہیں پسٹل نکالے آئے انہیں اس تھان تے کھڑے ہو کے اپنی ننی منی بچی نو 5 فیر مارے نے 5 گولیاں ماریاں نے اور ظالمہ تینوں اتنا بھی احساس نہیں ہویا ہے اور تیرا خون ہے اور نبی نے فرمایا بیٹی جس گھر دے اندر آندی ہے اور رحمتاں لے کے آندی ہے اور برکتاں لے کے آندی ہے اور اپنا رزق لے کے آندی ہے اور ظالمہ تو ایک قانون نہیں یاد رکھے آئے اور ظالمہ اتنا بڑا گناہ کر دیتا ہی اپنی ننی منی بچی نو 5 فیر مارے نو اللہ نو بھی ناراض کیتا ہی کملی والے نو بھی ناراض کیتا ہی اپنے ہوتے بڑی سخت سزا لازم کیتی یا بیلیوں میں تو ہاتھے سامنے ایک محبت والی گل رکھنا چاہنا وا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف فرمانے ایک نوجوان بچی حضور دے کول آئیے او دے سر دے اوتے پہ پٹا کوئی نہیں ہے حضور نے فرمایا صحابہ جلدی کرے آجے ایک چادر لے آیا جے عرض کی تھی سونیا محبوبہ چادر خیر نال منگائی جے حضور نے فرمایا اس بیٹی دے سر تے دینی ہے عرض کی تھی سونیا محبوبہ کافران دی بیٹی ہے کافران دی دھی ہے حضور نے فرمایا صحابہ خاموش رہیا جے بیٹی تے بیٹی ہوندی ہے چاہے مسلمانہ دی ہوگے یا کافران دی ہوگے خدا دی قسم میرے نبی نے تے اس طرح دھیاں دی عزت کر کے وخایا آئے کملی والے مصطفیٰ دی روح گنبد خضرا دے اندر کتنی تڑپی ہونی ہے جدوں اس ظالم نے اپنی ننی منی دودھ پیندی بچی نو فرش تے پٹخ کے مارے آئے پھر اس بچی نو 5 فیر مارے نے پھر بچی بھی میدان محشر دے اندر عرض کرے گی اے کریم ربا پیدا تے تو کیتا سی رزق بھی تو دینا سی پر کریم ربا میرے باپ دی کی جرت سی کہ مینوں ماردا انہیں مینوں کیوں مارے آئے یقین نال کہنا کہ انشاءاللہ اودی گرفت ہوے گی خدا دی قسم دھیاں نو بوجھ نہ سمجھے آجے ان دھیاں دی عزت کرے آجے ان دھیاں دا پیار بڑا اپنے باپیاں دے نال ہوندا ان دھیاں دے نال کدی اس طرح دا معاملہ نہ کرے آجے بڑا ہی پیار ہوندا ہے حضور محبوب علیہ السلام جدوں بھی جنگ تے جاندے سن میں جلدی نال گفتگو کر رہا ٹائم مختصر ہے حضور جدوں بھی جنگ تے جاندے سن سب تو آخر تے اپنی بیٹی نو ملے دے سن عرض کیتی یا رسول اللہ سب تو پہلے کیوں نہیں مل دے فرمایا کہ بیٹی نال پیار ہی بڑا ہے جے پہلے ملانا تے پھر باقیاں نو ملدیاں وچ نہ کافی گیپ آ جاندا فرمایا آخر تے ملاں گا ہاں تے دل نو قرار ملے گا تے اس سے ویلے سفر شروع ہو جائے گا اس سے ویلے سفر شروع یعنی رکنا نہیں پوے گا بس آخری دفعہ بیٹی نو مل کے تے سفر شروع کر لاں گا جے پہلے مل لیا تے پھر باقیاں نو ملدیاں وچ او خلا آ جائے گا تے حضور جدوں جنگ تو واپس آندے سن تو حضور سب تو پہلے اپنی بیٹی سیدہ نو ملدے سن باقیاں نو بعد وچ ملدے سن لیکن سب تو پہلے بیٹی نو ملدے سن جدوں ملدے سن حضور فرماندے سن زہرا کلیجہ ٹھنڈا ہو گیا نبی دے دل دا چین تے
قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ جنو جنو آندے او پڑھ لوے خدا دی قسم کملی والے گنبد خضرا دے اندر بڑے خوش ہونگے آپ فرمان گے بیکھو صحابہ آج میرے امتی میری بیٹی دا ذکر پہ کر دے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا حسین مولا علی دے گھر دا سنگھارے فاطمہ لفظ مل کے کہنے مولا علی دے گھر دا سنگھارے مولا علی دے گھر دا سنگھار فاطمہ حضور محبوب علیہ السلام تشریف فرمانے تو حضور نے فرمایا ہن میں سیدہ دی تھوڑی شان بیان کردا فرمایا کہ اے سلیمان جانا ذرا کہ فاطمہ دے گھروں پھیرا مارا کوئی کم تے نہیں ہے گا حضور سننا فرمایا سلیمان جانا ذرا حضرت سلیمان فرماندے نے کہ میں خرامہ چلدا سیدہ دے دروازے تے گیا تے کنڈی لگی ہے بولو کی لگی کنڈی لگی گرمیاں دے دن سن تے دن دا ویلا سی تے کنڈی لگی ہے آپ فرماندے نے کہ میں نہ دروازے دی اور چو موری چو ویکھیا لکڑ دے دروازے ہوندے سن موریاں چھوٹیاں رہ جاندیاں سن پنڈا تھاواں اج بھی دروازے مل جاندے آپ فرماندے نے میں موری چو ویکھیا چکی پہ چلے چکی پہ چلے لیکن عجیب معاملہ ایسی چلو چکی تے چل دی پئی اے تے چل دی رہندی معاملہ ہے وے کہ چلان والا کوئی نہیں بھائی ساؤنڈ چلدا پیا نا تے کوئی نویں گل کوئی نہیں ہر جمعے چلدا ہر محفل چلدا نویں گل کوئی نہیں جے اے چلے بغیر بجلی تو تے گل تے نویں ہے نا جے ساؤنڈ چل رہا سی بغیر بجلی تو یار عجیب معاملہ ہے سلیمان فارسی فرماندے نے چکی پہ چلے گل سمجھ آندی چلو چلدی رہندی لیکن گل اے تعجب چلے گئی کہ بغیر چلان والے تو چلے نظر کو نہ آوے آپ فرماندے نے گل پھر اتھے نہیں مکی میں دوسری حدیث بھی نال ہی ملا دینا آپ فرماندے نے کہ حضرت حسن حسین پاک دا نہ جھولا بھی پیا جھولا بھی جھلدا پیا سیدہ فاطمہ تو زہرا نے چادر لئی ہوئی تے آپ آرام کر لئی سلیمان فارسی چلدے گھر آ گیا اور حضور دی بارگاہ چ آ گیا آ کے عرض کردے نے سونیا محبوبہ سیدہ آرام فرما رہی ہیں فرمایا بس حضور جان دے سن نا کہ گل اگے بھی ہے او 10 سلیمان فارسی بس نہیں یا رسول اللہ عجیب معاملہ ویکھیا ہے سونیا محبوبہ میں ویکھیا اپنی انہاں اکھاں دے نال ویکھیا چکی پئی چلے چلان والا کوئی نہیں جھولا پیا جھلے جھلان والا کوئی نہیں حضور معاملہ سمجھ نہیں آیا
نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اے سلیمان فارسی پریشان نہ ہو، اے سلیمان فارسی تعجب نہ کر، میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا اپنے گھر دا سارا کم کاج خود کر دیا نے، گھر دے برتن بھی خود دھوندیاں نے، جھاڑو بھی خود دے دیا نے، حسن حسین دے کپڑے بھی خود دھوندیاں نے، سلائی کڑائی بھی خود کر دیا نے، رات نو پھر عبادت بھی کر دیا نے۔ اج جدوں سیدہ فاطمہ تو زہرا میری بیٹی چرپائی تے بیٹھیاں نے، اللہ نے جبریل نو فرمایا جبریل اج میری بندی بڑی تھکی ہوئی ہے، جبریل نیند تاری فرما دے۔ حضور نے فرمایا اے سلیمان فارسی اج جبریل نے نیندی غشی تاری فرمائی ہے، میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ چرپائی تے بیٹھیا سن، اچانک لیٹ گئیاں، نیند آ گئی ہے۔ ادھر حسن حسین پاک بھی جھولے دے اندر سن، کیونکہ انہاں دی نیند دے اندر بھی خلر نہ آوے، کیونکہ میری بیٹی فاطمہ سو گئی سی، شام دا ویلا سی، کیونکہ آٹا بھی نہیں سی، علی نے کم تو آنا سی، شام دی روٹی بھی میری بیٹی نے پکانی سی۔ اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جبریل اج سدرہ دیا بلندیاں چھوڑ دے، فرمایا کہ اے سلیمان فارسی پریشان کیوں پیا ہوندہ ہے، میری بیٹی عبادت کر کر کے تھک جاندی ہے، گھر دا کام کاج کر کے تھک جاندی ہے، اج اللہ نے نیند تاری فرمائی ہے کہ اے میری بندیا اج آرام کر لے، سکون کر لے۔ اے سلیمان فارسی شام واسطے آٹا کوئی نہیں سی، حسن حسین نو جھولا بھی جھلانا سی، پھر رب نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا اج سدرہ دیا بلندیاں چھوڑ دے، جا جبریل اج زہرا دی چکی بھی خود چلا لے، حسین دا جھولا بھی خود جھلا لے۔ فرمایا اج چکی بھی توں چلانی ہے، فرمایا انہاں دا جھولا بھی توں ہی جھلانا ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایک دن فرمان لگے کہ بیٹی آج میں روٹی کھانے، کدی کدی نہ دل کردہ بیلی یار کو چلا جائے، اپنے دھیاں پتران کو چلا جائے تو دل کردہ تو یہ پترہ آج میں روٹی کھانی تو دل بڑا کر رہا، تو حضور نے فرمایا دھیے آج روٹی کھانی۔ سیدہ فاطمہ تو زہرا فرمان دیا نے 3 دنہ تو بھوک اور پیاس دے اندر سارے گھر والے گھر دے اندر کچھ کھان واسطے نہیں، انہوں کہندے نے صبر۔ سرکار ساڑیاں فریجاں دے اندر 8 قسمہ دا 10 قسمہ دے کھانے پہ ہوندے نے، راشن 2 مہینیاں دا گھر پہ ہوندہ، پیسے ٹکا جیب وچ ہوندا، بینک بیلنس بھی ہوندا، کوئی پوچھ لوے ہاں بھائی 10 کی حال ہو مر گیا جی مہنگائی بڑی، میرا ہاتھ ویلنے تھلے آ گیا، چکی وچ ہاتھ آ گیا، ایڈی مہنگائی، نہ بھائی نہ شکری نہ کرے آج، نہ شکری نہ کرے آج، جو جس حال اچ بھی ہے۔ حضور نے فرمایا جے میرا امتی کوئی بھی امتی، حضور نے فرمایا جے رب دی تھوڑی تقسیم تے راضی نا، تھوڑا رزق یار دیہاڑی لے کے آندہ شام نو وہی کھا لیندہ، کوئی گل نہیں، رب دی عطا ہے نا، رب دے رہا نا، کسی دنیا دار بندے دے وس دا روگ نہیں ہے رزق دینا، انہاں دنیا دار بندیاں دا رزق ہوندہ وس انہاں دا چلدہ، خدا دی قسم تواڈے جسم دے کپڑے بھی لا لیندے تھے، لیکن اے رب نے وعدہ کیتا، فرمایا کہ بندیا رزق واسطے پریشان نہیں ہونا۔ حضور نے فرمایا جیڑا میرا امتی اللہ دی تھوڑی تقسیم تے راضی ہے نا، خوش ہے، یا اللہ میں راضی ہاں، تھوڑا ہی کھادا نہیں کھادا پھر بھی یا اللہ تیرا شکر ہے۔ حضور نے فرمایا جیڑا میرا امتی رب دی تھوڑی تقسیم تے راضی ہے، اللہ میدان محشر دے اندر خودے تھوڑے اعمال تو راضی ہو جائے گا، تھوڑے اعمال تو راضی ہو جائے گا۔ فرمایا دیئے روٹی کھانی، فاطمہ صلی اللہ فرمان دیا نے کہ 3 دنہ تو بھوک اور پیاس سی، لیکن حضور آ گئے تو سیدہ فاطمہ تو زہرا نے عرض کی تھی بابا جان ویکھ لو 3 دنہ تو بھوک اور پیاس سی، کچھ ہے نہیں کھان واسطے، تو مختار کل نبی سی، دھیاں دا دکھ تے ویسے
ਤੁਹਾਡੇ ਔਰ ਮੇਰੇ ਕੋਲ ਸਾਰਿਆਂ ਵਾਲਿਦੈਨ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ, ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਤੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਨੇ, अपनी उम्मत का गम खुखार है। कमली वाले मुस्तफ़ा ने जदों इतना जुमला सुनिया तो हज़ूर ने फरमाया बेटी जाग किचन बेटी जाग किचन सैयदा फातिमा तो ज़हरा फरमांदियां ने मैं जो अंदर गई तो मैं एक बर्तन वेख्या, उस बर्तन के अंदर खाना तो मैं चुक के हजूर दे कोल, हजूर ने तनावुल फरमाया बेटी तू भी खा। आप फरमांदियां ने मैं भी खादा। अर्ज की थी बाबा कित्थों आया? फरमाया जन्नत चो आया। फरमाया जन्नत चो आया। सबर करोगे तो फिर अल्लाह गैब के दरवाजे खोलेगा। यार बंदे अगे रोना रोना ओहो मर गए जी, कोई दे दे यार, हाँ कोई दुआ कर दे यार, हाँ कोई वसीला अल्लाह ला दे यार, हाँ वो रब दे आसरे रहो, रब ते तवक्कुल करो। अल्लाह ताला ने जन्नत हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु एक दिन हजूर दी पाक बारगाह या रसूलल्लाह दावत कबूल फरमा। हजूर दावत कबूल फरमाते सन। हजूर महबूब अलैहि सलातो व सलाम दी सुन्नत मुबारका सी, कदी कदी दे देता करो दावत किसी ने, हम महल्ले दे मौलवी नूं भी दे देता करो, हर रोज़ाना दा महीना है यार। अच्छा मैं एक गल दसा तुहानूं, मस्जिद दी नमाज आई साहब पढ़ाइए ना तो कोई नहीं पूछेगा बोतल पिलाइए कर सब, पानी पिलाइए, खाना खिलाइए, ना भाई ना, ओ नमाज पढ़ के हो गया। सिर्फ मेरे नाल ये हाल नहीं, सार मौलवी नाल यार। तो मौलवी साहब चौक के चले जाने किसी की दुकान से, मौलवी साहब खाना खा के जाना है, बोतल पी के जानी है, इंज नहीं जान देना, हाँ जी आज ठंडा पानी भाई पिला के जाना। फिर उत्थे मौलवी साहब अपने काम जा रहे होना, तेरे रोटी खान थोड़े जा रहे होंगे, मौलवी साहब ने तो यही कहना जज़ाकुमुल्लाह जी, अल्लाह बरक, अल्लाह राजी हो जी आपसे। इत्थे कहना मस्जिद कदी फिर तेन टाइम दईया सी। हजूर ने फरमाया कि दिए जन्नत चो खाना आया। हज़रत उस्मान गनी ने दावत दी थी, हजूर ने कबूल फरमाई। हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु, हजूर अगे अगे थे आप पीछे पीछे। हजूर ने पहला कदम चुके, हज़रत उस्मान गनी कह एक, हजूर ने दूसरा कदम चुके, हज़रत उस्मान गनी कहने दो, तीन। नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वाली वसल्लम ने जदों पहला कदम रखिया, हज़रत उस्मान कहने लगे 1 2 3 4 5 6, हर कदम हज़रत उस्मान गनी गिनी जाते ने। नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वाली वसल्लम दे नाल सहाबा भी ने। एक सहाबी अगे आके कहने लगा है उस्मान अज अजीब मामला है, अज अजीब तू गिनती करी जा रहे हैं, कोई समझ नहीं आ रही है। हज़रत उस्मान गनी फरमा लगे बेलियो चुप करे, आज इश्क दा मामला है, क्योंकि इश्क करदा सदा अपने मर्जी दे कम ना रावे खुदा ना कुरावे खुदा, वो जिथे चाहे झुका देवे आशिक दा सर, ओ जिथे चाहे झुका देवे आशिक दा सर, ना काबा ते ना करबला बेखुदा। हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु कह लगे 1 2 3 4, एक सहाबी अगे आया है, आके कह लगा है उस्मान अज अजीब मामला कर रहा है, गिनती हजूर दे कदमां दी गिरी जा रहा है। खैर होवे कमली वाले मुस्तफा जदों हज़रत उस्मान गनी दे घर पहुंच गए, हुजूर ने रोटी खा दिए, लंगर तनावुल फरमाया है। हुजूर महबूब अलैहि सलातो व सलाम दी पाक बारगाह दे अंदर साहबा ने अर्ज की थी, ऐ माज़ाग दे नैना वाले आ, ऐ वल्लैल दी जुल्फां वाले आ, ऐ ताहा दे ताज वाले आ, अयतुल्लाह वाले गोरे गोरे हत्थां वाले आ, ऐ कमली वाले आ महबूबा अज अजीब मामला उस्मान ने कीता है। पूछिया उस्मान की कर बैठा है? हज़रत उस्मान ने फरमाया है सोने महबूबा तुहाडे कदमां दी गिनती कीती है। फरमाया उस्मान खैर नाल गिनती कीती है, वजह की है? हज़रत उस्मान गनी दी अखां विचों आंसू आ गए, रो के अर्ज करदे ने रब दे सोनिया महबूबा
اج عثمان نے نیت کی سی، اج عثمان نے منت منی سی کہ سونیا محبوبہ جے اج تو میرے گھر دعوت کھاون جدوں آویں گا، ایک ایک قدم دے اوتے ایک ایک غلام عثمان آزاد کر دے گا۔ خدا دی قسم حضرت علی پاک بھی موجود سن۔ جدوں محفل برخاست ہو گئی صحابہ گھر چلے گئے، حضور بھی گھر چلے گئے، علی اپنے گھر آئے نے، علی جدوں اپنے گھر آئے نے پریشان نے افسردہ نے، سیدہ فاطمہ تو زہرا نے پوچھی آئے علی خیر ہوئے بڑے پریشان لگ دے ہو، معاملہ کی ہے وجہ کی ہے؟ حضرت علی عرض کر دینے فاطمہ جے رب نے سانو بھی دتا ہوندا اج اسی بھی رب دے محبوب دی دعوت کرے آجے، اج اسی بھی حضور نو کہندے حضور آیا آجے، اج اسی بھی حضور دے ہر قدم تے غلام آزاد کرنے سن۔ سیدہ فاطمہ تو زہرا نے پوچھیا علی خیر ہوئے کیویں دی گل پیا کر دے ہو؟ حضرت علی پاک نے فرمایا اج عثمان نے حضور دی دعوت کیتی ہے، ہر قدم دے اوتے ایک غلام آزاد کیتا ہے۔ فاطمہ میرے دل وچ بھی بڑی حسرت ہے کہ کملی والے دی میں بھی دعوت کراں، حضور میرے گھر بھی آ جائیں۔ رمضان دا مہینہ ہے، ہر بندہ روزے وچ ہوندا ہے، درود و سلام پڑھدا ہے، نمازاں پڑھدا ہے، نیک عمال کردا ہے، دعا کر آجے کدی حضور میرے گھر بھی تہاڈے گھر بھی تشریف لے آ۔ یا محمد چاند بن کر تو سامنے آنا ذرا، یا محمد خواب میں تو جلوہ دکھلانا ذرا۔ میرا قبلہ میرا کعبہ اور میری دنیا بھی تمہیں، میرا قبلہ میرا کعبہ اور میری دنیا بھی تمہیں، آقا آقا یہ دل تمہیں سجدے کرے گا، تو سامنے آنا ذرا۔ ہاں جی آقا یہ دل تمہیں سجدے کرے گا، تو سامنے آنا ذرا۔ اج سکھ میں تیرا بدیلی ہے، کیوں دلری اداس نڈیلی ہے؟ اج سکھ میں تیرا دی بدیلی ہے، کیوں دلری اداس نڈیلی ہے؟ میں نے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، کبھی ہو جائے میرے گھر میں بھی اجالا یا ٹائم بڑا ہو گیا یار۔ تھوڑی سبحان اللہ کہے گی کہ 2 منٹ اور کر لیے یا نہ؟ ماشاءاللہ روزے دا مہینہ مزہ بڑا آ رہا، مینوں بھی آ رہا تے تانوں بھی آ رہا مزہ تے آنا نہ۔ سرکار کوئی عام بندے دی گل کر رہے ہیں، حضور دی اولاد دی گل ہو رہی ہے۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جب جملہ کیا نا کہ دل بڑا کردہ کہ میں بھی دعوت کراں، تو سیدہ فرمان لگے علی جا، علی چلا جا، جا حضور نو دعوت دے۔ فاطمہ گھر کچھ ہے کو نہیں کھان واسطے؟ دعوت حضور نے کلا تھوڑا آنا، حضور نے تنال اپنے صحابہ نو بھی لے آنا۔ حضور محبوب علی صلاۃ وسلام نے صحابہ نو بھی نال لے کے آنا۔ فاطمہ کچھ ہے نہیں، آپ فرمان لگیاں نے جدی دعوت اسی کرن لگیاں نا، اور رب جاندہ او دا ماہی او دا محبوب آ رہا ساڑھے گھر، تسی جاؤ۔ علی پاک گیا، حضور دعوت قبول فرمایا علی ٹھیک ہے دعوت قبول ہے۔ ان علی پاک رضی اللہ تعالیٰ نے دعوت دے کے آ گیا، تھوڑی دیر تو بعد حضور بھی تشریف لے آئے، حضور بھی تشریف لے آئے۔ حضور محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہو گئے۔ ادھر سیدہ فاطمہ تو زہرا نے
سر سجدے چ رکھ لیا سر یعنی پتہ چلیا کوئی شہر رب کو منگنی ہوئے تے سر سجدے چ رکھنا پوندا دنیا دار اگے نہیں جھکنا پوندا سر سجدے چ رکھنا پوندا تے سیدہ فاطمہ تو زہرا نے عرض کی تھی ربا دعوت تیرے محبوب دیے بیٹی تیرے محبوب دیاں حسن حسین دی ماواں علی دی بیویاں بڑی ڈھلی سبحان اللہ میں پھر جملے دوران لگا حضرت فاطمہ نے عرض کی تھی ربا تیرے محبوب دی دعوت ربا علی دی بیویاں ربا نبی دی بیٹیاں حسن حسین دی ماواں ربا تیرے نبی نے فرمایا جنت عورتاں دی میں سردار ہاں ربا اج لاج رکھ لے سر سجدے چ چکیا کچن چ گئیاں ہنڈیا رکھی چولہے تے پھر دعا کیتی ہنڈیا کھولی رزق آ گیا کھانا آ گیا حضرت سیدہ طیبہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا نے اپنی بالٹی اٹھائی جو بھی برتن سی چل دیاں کملی والے دے کول پہنچ گئیاں نے کملی والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے روٹیاں بھی دتیاں نے سالن بھی دیتا ہے کملی والے محبوب نے بھی تناول فرمایا صحابہ تسی بھی کھا لو تھوڑی دیر تو بعد حضور نے بھی تناول فرما کے فارغ ہو گئے صحابہ اکرام نے بھی تناول کر لیا سی حضور فرمان لگے صحابہ اج توانو پتے دی گل دساں اے میرے صحابہ اج توانو میں پتے دی گل دساں کوئی عجیب گل دساں صحابہ نے عرض کی تھی جی سونے محبوبہ خیر ہوئے کیوں نہیں کملی والے نے فرمایا اے میرے صحابہ اج جڑا کھانا تساں کھادا ہے پتہ ہے کیڑا کھانا ہے عرض کی تھی سونے محبوبہ پتہ کوئی نہیں ہے فرمایا مکے دا کھانا نہیں ہے فرمایا مدینے دا رزق نہیں ہے فرمایا عراق شام ملک شام دا رزق نہیں ہے دنیا دے کسے کونے دا رزق نہیں ہے صحابہ نے عرض کی تھی سونیا پھر کتھوں آیا ہے رب دے محبوب نے فرمایا ہے اے میرے صحابہ اج جڑا کھانا تساں کھادا ہے اے جنت وچوں جبریل لے کے آیا ہے اے جبریل لے کے آیا ہے اور سیدہ فاطمہ تو زہرا نے ویکھے آئے کہ بابا جان لنگر کر لے آئے پھر سیدہ فاطمہ تو زہرا گئیاں نے سر سجدے وچ رکھے آئے عرض کی تھی کریم ربا ایڈی طاقت نہیں ہے ایڈا مال کوئی نہیں ہے کہ نبی دے ہر قدم دے ہوتے ایک غلام آزاد کر لواں نبی دے ہر قدم دے ہوتے نبی دا ایک غلام آزاد کر لواں کریم ربا اتنی طاقت نہیں ہے پیسہ کوئی ہے متاع کوئی نہیں ہے پر کریم ربا پر تیرے نبی دی بیٹیاں علی دی بیویاں حسن حسین دی ماواں جنتی عورتاں دی سردارا پر کریم ربا جی میں کھانے وچ عزت رکھیا ہن بھی عزت رکھ لے کریم ربا میں اے نہیں کہندی کہ نبی دے ہر قدم تے ایک غلام آزاد ہو جاوے حتف غیبی جو آواز آئیے فاطمہ کی چاندی ہے حضرت فاطمہ نے جو جملہ کیا ہے خدا دی قسم تو ہاٹے اور میرے واسطے وے اپنے دل دی تختیاں تے لکھ کے لے جایا جے صبح سحری ویلے شام افطاری ویلے نبی دی امت واسطے دعا کرے آجے اپنے گناہگاراں واسطے دعا کرے آجے کیونکہ صرف تہاڈی سنت نہیں ہے بلکہ نبی دی بھی سنت ہے نبی دی اولاد دی بھی سنت ہے ہر نبی دے اللہ والیاں ولیاں دی سنت ہے گناہگاراں واسطے دعا کرنی ہے سیدہ فاطمہ تو زہرا نے عرض کی تھی کریم ربا میں اے نہیں کہندی کہ نبی دے ہر قدم دے ہوتے غلام آزاد ہو جاوے حتف غیبی جو آواز آئی ہے اے سیدہ پھر کی چاندی ہے حضرت سیدہ فاطمہ تو زہرا رو کے عرض کر دیا نے اے کریم ربا میرے نبی دے ہر قدم دے ہوتے میں دعا کرنی نبی دا او امتی جدیو تے جہنم واجب یا اللہ انہوں جہنم تے چھٹکارا عطا فرما دے
اتنی دیر گزریے اتنی دیر گزریے حضرت جبریل علیہ السلام آ کے عرض کر دینے اے مازاغ دے نینا والیا اے واللیل دی زلفاں والیا اے تاہا دے تاج والیا اے ید اللہ والے گورے گورے ہتھاں والیا اے کملی والیا محبوبہ رب فرما رہے آئے اساں تیری بیٹی دی پہلی دعا بھی قبول فرمائیے دوسری دعا بھی قبول فرمائیے حضور نے پوچھیا علیہ جبریل کیڑی دعا ہے فرمایا کہ سونیا محبوبہ تیری بیٹی نے دعا کی تھی کہ میرے نبی دے ہر قدم دے ہوتے ایک گناہگار بخشیا جاوے پر سونیا محبوبہ رب فرما رہے آئے اپنی بیٹی نو خوش خبری دے دے ایک نہیں رب فرما رہے آئے نبی دے ایک قدم تے ایک ہزار اسا جہنمی ماں فرما دیتا فرمایا ایک نہیں ایک ہزار سونیا تیرے قدم ادھر غلام آزاد ہویا ادھر میرے ورگا تہاڈے ورگا جہنم تو آزاد ہو گیا سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ 6 مہینے زندہ رہیاں حضور دی وفات تو بعد حضور دا جدوں وصال ہویا علماء نے لکھیا کہ جس صحابہ کھڑے سن تے اچانک زمین تے ڈگ پے کوئی صحابہ کس کام میں سی تے ایک دفعہ دل دی دنیا اجڑ گئی ہے حضرت ابوبکر صدیق ملک شام دے راستے سارا دن کھلوتے رہندے سن شام نو گھر آنے تے گھر والے نے پوچھنے کہ ابو بکر صدیق خیریت ہے سارا دن کتھے سی آپ فرماندے سن ایک دفعہ حضور باہر گئے سن تے میں حضور دے انتظار واسطے ملک شام دے راستے کھلوتا سن تے حضور شام نو آ گئے ہورے دل وچ خیال آیا ابو بکر ایتھے کھلو جا کدھر حضور آ ہی نہ جا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو گلیاں چروندے سن انشاءاللہ اگلے جمعۃ المبارک عشق بلال ہی بیان کرانگے روندے سن کرلاندے سن نکے نکے بالا نو پوچھ دے سن او میرا یار تے نہیں جے ویکھیا میرا محبوب تے نہیں جے ویکھیا بچیاں نے کہنا نہیں ویکھیا تا فرماندے سن جے ویکھیا جے مینوں بھی دسے آ جے او اونٹنی او گدا جس تے حضور سواری کرتے سن 3 دن مدینے دی گلیاں دے اندر ایک گھومدا سی دوڑاں لگاندا سی ٹکراں ماردا سی آخر اس گدے نے بھی حضور دی سواری نے اپنی جان ایک کنویں دے اندر اپنے آپ نو سٹ کے انہیں بھی جان دے دیتی حضور دا بچھوڑا نہیں برداشت ہویا تے سیدہ فاطمہ تو زہرا 6 مہینے رات نو بھی رونا دن نو بھی رونا ہر ویلے رونا تے ایک دن مدینے دی عورتاں گواڈیاں ہمسائے اکٹھے ہو کے آ کے کہنے لگیاں فاطمہ قدر قدر چپ بھی کر جایا کر سکون بھی کر لیا کر ہر ویلے روندی رہندی تے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے او دلدار دلاں دے جدن عورتاں نے کیا ہونا فاطمہ سکون بھی کر لے تے میاں صاحب دی زبانی آپ نے فرمایا ہونا ٹر گئے نے او دلدار دلاں دے تے وطنوں چکے مہارا او اجڑی بستی او نظری آوے جدوں کنڈ دتی یاراں آپ فرماندے نے تسی کہندی ہو کدی سکون بھی کر لیا کراں جنوں ویکھ کے سکون ملدا سی اوہی ٹر گیا 6 مہینے آپ زندہ رہیاں آخری ویلا بس میں شارٹ گل آخری ویلا حضرت حسن پاک نو بھی آپ نے نہلایا گھر دی صفائی بھی کی تھی آپ نے کھانا بھی پکا کے حسن حسین نو کھلایا سیدہ فاطمہ تو زہرا گھر دے اندر بن سور کے بیٹھی ہوئیاں علی پاک آئے تے آپ نے ویکھیا تے عرض کر دینے علی فاطمہ آج لگدا تیری طبیعت تیری صحت اچھی ہے آج رو نہیں رہی آج تو پریشان نہیں ہے لگدا آج تیری طبیعت ٹھیک ہو گئی آپ فرمان لگے علی واقعہ آج طبیعت ٹھیک ہے آپ نے حسن حسین نو روٹی پہلے کھلا چکی حسن آپ فرمان لگیاں علی انہاں بچیاں نو کہہ ذرا بابے دے روزے تو پھیرا مارا تہاڈے نال میں چند گلاں کرنیاں نے چند گلاں کرنیاں نے حسن حسین پاک نہ چلے گئے حضور دے روزے تے سیدہ فاطمہ تو زہرا رو کے عرض کر دین علی اج بابل آیا سی اج حضور خواب دے اندر آئے سن تو میں کہیا کہ بابلا پردیسیاں تھیاں نال انج تے نہیں کریدا یا میرے کو لا جاؤ بابا جان یا مینوں اپنے کول بلا لو
تے علی تینوں پتہ اج روزہ تیسرا اج تے چھٹا ہے گا نا 3 رمضان المبارک نو فرمایا اج تیسرا روزہ علی تینوں پتہ ہے اج حضور نے کہا فاطمہ پریشان نہ ہو روزہ رکھیا تے مدینے دی سردود تے آنا تے کھولاں کہ جنت تے انشاءاللہ تے علی میں چلے ولی پاک دی اکھاں وچ آنسو آ گیا رو کے کہن لگے کہ اے فاطمہ حج نبی دا وچھوڑا برداشت نہیں ہویا تو جان دیاں گلاں کردی ہیں نہ بھائی نہ آپ نے دکھڑے سنائے ہاں دکھڑے سنائے سیدہ فاطمہ تو زہرا نے علی چند نصیحتاں کیتیاں آپ فرمان لگے علی میرے نال وعدہ کر میں تے ٹر چلیاں میرے جان تو بعد میرے حسن حسین نو میری زینب کلثوم نو کدی روائے نہ کدی نہ روائے انہاں دے اکھاں وچ آنسو نہ آوے علی رو کے کہن لگے فاطمہ اے جملہ نہ کہ جے تیری اولاد ہے تے میری بھی اولاد ہے دوسری نصیحت کرن لگیاں کہ اے علی تیری بیویاں ساری زندگی تیری غلامی کیتی ہے اے علی کدرے تو آواز دیتی ہوئے تے میں تیری آواز نہ سنی ہوئے علی اپنی بیوی سمجھ کے نہیں اپنے پتران دی ماں سمجھ کے نہیں نبی دی بیٹی سمجھ کے معاف کر دیا جائے بیوی سمجھ کے نہیں پتران دی ماں سمجھ کے نہیں نبی دی بیٹی سمجھ کے معافی کرے آجائے میں ٹر چلیاں علی پاک رو کے عرض کر دینے فاطمہ احمد دیاں گلہ نہ کر ہاں آج بابل کو توں چلی ہیں سیدہ کدرے میرے کل بھیدبی نہ ہوئی ہوئے تیرے کل اے سیدہ تیری عظمت تو کیر میرے کو کدرے رہ نہ گئی ہوئے پر سیدہ توں تے بابل کو چلی ہے نا حضور نو کدرے میری شکایت نہ لا دے میری شکایت نہ لائیں ویلا آگیا سرکار سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ اس دنیا فانی تو چلیاں گئیاں ہاں تے سیدہ فاطمہ تو زہرا جدن دنیا تو گئیاں تے ایک اور اہل بیت اطہار دے اندر غم آ گیا اللہ تعالیٰ دی پاک برگاہ دے اندر دعا گواں کریم رب اساں سارے نو سیدہ فاطمہ تو زہرا دی چادر تطہیر دا سایہ اللہ ساڑیاں بچیاں نو حیا نصیب فرمائے یہودیاں دی بچی دی شادی سی تے دعوت آئی تنزیہ طور تے دعوت دیتی کہ ماڑے نے غریب نے حضور دے گھر والے تے امیر کفار نے اعلیٰ لباس عورتوں نے پہنے ہونے تے پھٹے پرانے حضور دے گھر والے کپڑے پاک شادی چاہن گے حضرت خدیجہ الکبریٰ کو عورتاں آئیاں تے کہن لگے نے اینو بھیجیا جے فاطمہ نو شادی تے مہندی تے بھیجیا جے شام دا ویلا ہویا تے سیدات نے عرض کی تھی کہ مام جی میں اتھے چلی جاواں تے آپ نے فرمایا دیئے جوڑا کوئی نہیں ویلا چنگا سی جدن آئی ساں تے ملکہ ساں سیدہ خدیجہ الکبریٰ جدن آئیاں سن تے ملکہ سن بڑا مال سی حضور دی عزت تے سب کچھ نچھاور کر دیتا فرمایا او تے اعلیٰ لباس پہن کے آن گیاں یہ پھٹا پرانا لباس ہے ساڑھے کول ہاں تے سیدہ فاطمہ تو زہرا دل دی تختیاں تے لکھ کے لے جو اپنے دھیاں نو یہ جملہ دسیا جے آپ رو کے فرمان لگیاں بابا جان کملی والے مصطفیٰ تے فرماندے سن مسلمان بچی دی زینت او دا پردہ ہوندہ ہے ماں جی تسی کہن دیو اعلیٰ لباس کو نہیں میرے کل اعلیٰ زینت والا لباس نہیں ہے ماں جی حضور فرماندے بابا جان کہ مسلمان بچی دا اعلیٰ لباس اور زینت او دے حیاء دے اندر ہے او دے حجاب دے اندر ہے او دے پردے دے اندر ہے تے اپنی بچیاں نو پردہ کرایا جے ہاں جے ویکھو نا پردے تو ساں گھٹدا نقاب تو سانس گھٹدا تے جدوں کفن دیتا جائے گا ادوں سانس نہیں گھٹے گا جدوں قبر وچ پایا جائے گا ادوں سانس نہیں گھٹے گا خدا را اپنی بچیاں نو اے تربیت کریا جے ہاں اپنی بچیاں نو چھوٹی بچپن دی عمر وچ اسی نا بچیاں نو آپ ہی بگاڑ دیندے ہیں سرکار او چھوٹے چھوٹے کپڑے اسی بچیاں نو کی مولوی صاحب ہے جے چھوٹی ہے حج چھوٹی ہے بازو ہے نہیں کوئی نہیں بالکل اتھو لباس ہاں جی جی مولوی صاحب چھوٹی ہے تے جدوں او وڈی ہو جاندی نا تے پھر بے قابو ہو جاندی تے چھوٹے ہون تو انہاں تے اپنا شفقت والا ہاتھ رکھو تربیت والا ہاتھ رکھو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے